سیدنا حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ سابقون دے اندر نے، اولون دے اندر نے، مہاجر بھی نے، مجاہدین دی نصرت کرنے والے اور اللہ اکبر مجاہدین نال محبت کرنے والے، پیار کرنے والے، رب دے رستے اندر جہاد کرنے والے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ آپ دے فضائل تے غور کریا جے۔ پہلی فضیلت دے وے کہ آپ سابقون اندر نے، آپ مہاجرین اندر نے، تے دوسری فضیلت تے غور کریا جے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ ان 10 خوش نصیب لوگاں دے اندر شامل نے جنہاں نو میرے پیغمبر نے نام لے کے جنت دی بشارت دیتی ہے، یعنی آپ بشرہ مبشرہ دے اندر بھی نے۔ میرے پیغمبر نے فرمایا ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ، علی فی الجنہ، طلحہ فی الجنہ، زبیر فی الجنہ، سعد فی الجنہ، سعید فی الجنہ، ابو عبیدہ بن جرح فی الجنہ، عبد الرحمن بن عوف فی الجنہ۔ میرے پیغمبر نے جنت دیاں بشارتاں دتیاں اپنے ان صحابہ نو نام لے کے دنیا دے اندر۔ حضرات محترم نبی کریم دی بشارت پان والا، نامی نیٹ بشارت پان والا صحابی سیدنا حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ۔ تیسری فضیلت آپ دی تے غور کرے جے، میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی بدری صحابی تے جان دیو بدر والیاں دی فضیلت کیے۔ عام صحابہ دے اوپر حضرات محترم مہاجرین دی انصار تے فضیلت دے، پھر مہاجرین دے وچوں بھی اللہ اکبر انصار و مہاجرین دے وچوں بدر والیاں دی فضیلت ہے، بدر والیاں دے وچوں بھی اللہ اکبر عشرہ مبشرہ دی فضیلت ہے، عشرہ مبشرہ دے وچوں خلفائے راشدین دی فضیلت ہے، خلفائے راشدین دے وچوں سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دی فضیلت زیادہ ہے۔ اللہ اکبر بدری صحابی حضرت عبد الرحمن بن عوف ایک موقع تینا حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ جنہاں نو میرے پیغمبر سیف اللہ کیا کردے سن، اللہ دی تلوار کیا کردے سن، حضرت خالد بن ولید نے حضرت عبد الرحمن بن عوف نال جھگڑا کیتا، کوئی سخت جملے بول دیتے، حضرت عبد الرحمن پریشان ہو کے نبی پاک کو آئے، اللہ دے نبی جی خالد بن ولید نے مینوں اے جملے بولے نے، مینوں تکلیف ہوئی ہے۔ میرے پیغمبر نے حضرت خالد بن ولید رضی اللہ عنہ بلا لیا۔ حضرت خالد بن ولید جنگ احد تو بعد مسلمان ہوئے نے، تے میرے پیغمبر فرماندے نے خالد میرے یار عبد الرحمن نو کدی کوئی دکھ نہیں دینا، تینوں پتہ نہیں عبد الرحمن کون ہے؟ عبد الرحمن بدری صحابی ہے جن نے بدر دی جنگ وچ میرے شانہ بشانہ ہو کے کفار دے مقابلہ کیتا ہے۔ فرمایا خالد تو اگر احد پہاڑ جنہ سونا بھی خرچ کر دے نا تے میرے بدری صحابہ دے مقابلے چ نہیں آ سکدا، میرے بدری دے صحابہ دے اجر نو نہیں پہنچ سکدا۔ سیدنا حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ بدری صحابی نے حضرات محترم اللہ دے دین واسطے قربانیاں پیش کرنے والا میرے نبی دا یار ہے۔ اگلی فضیلت میں تانوں سناواں، اے فضیلت جڑی عبد الرحمن بن عوف نو رب نے عطا کیتی ایک کسے صحابی نو اللہ نے نہیں عطا کیتی۔ تبوک دا موقع ہے، میرے پیغمبر قافلہ تیار کیتا، غزوہ تبوک دی تیاری ہے، رستے دے اندر ایک جگہ پڑاؤ ڈالیا، فجر دی نماز دا وقت ہے تے سیدنا عبد الرحمن بن عوف بھی موجود نے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم قضائے حاجت واسطے نکلے تے میرے پیغمبر نو آن اندر دیر ہو گئی تے نماز دے اندر صحابہ کہندے نے یار لیٹ ہوندی پئی ہے۔ صحابہ نے حضرت عبد الرحمن بن عوف نو اگے کیتا، عبد الرحمن تو نماز پڑھانا۔ حضرت عبد الرحمن بن عوف نماز پڑھان لگ گئے۔ حضرت عبد الرحمن بن عوف نے ایک رکعت پڑھا لی سی تے اللہ دے نبی بھی تشریف لے کر کے آئے۔ حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ بیان کردے نے میں آقا دے نال سی، نبی پاک نے وضو بنایا، آئے نہ جدوں تے میرے حضرت عبد الرحمن بن عوف نماز پڑھا رہے سن، آقا علیہ السلام نو حضرت مغیرہ فرماندے نے سونےو
میں عبد الرحمان نو پیچھے کرنا تسی امام بنو. فرمایا کوئی گل نہیں عبد الرحمان نو پڑھان دے نماز. عبد الرحمان امام بن گئے تے نبی پاک انہاں دے مقتدی بن گئے. حضرت عبد الرحمان بن عوف رضی اللہ عنہ دے پیچھے نبی پاک نے ایک رکعت پڑھی فجر دی. آپ دی امامت اچ نماز پڑھی. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نبی پاک دی موجودگی چ امامت کرائی ہے پر حضور نے انہاں دے پیچھے نماز نہیں پڑھی. ایک نماز جڑی کول پڑھی ہے نا او دے چ حضرت ابو بکر دی امامت حضور نے کرائی تے صحابہ دی امامت ابو بکر نے کرائی. مگر اے فضیلت حضرت عبد الرحمان بن عوف نو ملی ہے کہ حضرت عبد الرحمان امام بنے نے تے نبی پاک علیہ السلام نے انہاں دے پیچھے نماز پڑھی ہے. اے رتبہ حضرت عبد الرحمان بن عوف رضی اللہ تعالی عنہ دا. حضرات محترم غور کریا جے, توجہ کریا جے. حضرت عبد الرحمان بن عوف دے فضائل و مناقب اگلی فضیلت سنیا جے. جدوں حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ اللہ اکبر نماز پڑھا رہے نے مسجد نبوی دے اندر, وقت دے حکمران نے تے ابو لولو مجوسی بے ایمان جڑا ہے نا اے منبر دے پیچھے چھپے آئے. حضرت عمر نو شہید کرن دے غرض دے نال انہیں نماز دے دوران جناب عمر تے جدوں حملہ کیتا حضرت عمر نو شہید کرن واسطے وار کیتے نا تے حضرت عمر زخمی حالت دے اندر صحابہ وچوں پتہ ہے کڑے صحابی نو مسلح تے لے آندا ہے. حضرت عبد الرحمان بن عوف رضی اللہ عنہ لے آندا ہے. فرمایا عبد الرحمان تسی نماز پڑھاؤ. انج ہاتھ نال پکڑ کے اگے کر دیتا ہے تے حضرت عمر زمین تے ڈگ گئے نے زخماں دی وجہ کر کے, تکلیف دی وجہ کر کے. حضرت عبد الرحمان رضی اللہ تعالی نے جلدی جلدی نماز مکمل کروائی ہے. اے فضیلت بھی عبد الرحمان بن عوف دے اللہ اکبر اسے دے اندر آئی. پھر عبد الرحمان بن عوف او نوجوان ہے حضرات محترم حضرت ابو بکر دے بھی مشیر خاص سن, حضرت عمر دے بھی مشیر خاص سن. حضرت عبد الرحمان بن عوف رضی اللہ تعالی عنہ دے نال اکابرین صحابہ یعنی خلفائے راشدین اکثریت نال آپ نال مشاورت کریا کردے سن اس معاملے کی کیتا جائے, کیونکہ حضرت عبد الرحمان بن عوف پڑھے لکھے نوجوان سن, باصلاحیت نوجوان سن, تجارت دے ماہر نوجوان سن. حضرت عبد الرحمان بن عوف رضی اللہ تعالی عنہ اور صحابہ دے وچ شامل نے جنہاں دے بارے اللہ فرماندے نے والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم.